غوث پاک گجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکی آ جائے خضر علیہ السلام نے چور دا بازو پھڑے آؤ فرما دینا چلو کتب جی کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام فرما لگے چپ کر کے ٹرے آ جاؤ بوے غوث دے آیا چور سے چلیا کچھ ہو رہے کہ کوئی نگاہ کی تھی چور نو کتا بنا دیتا وہ چور نالے بغدادیاں گلیاں جو کتا بن کے جا رہے ہو نالے رولا پاندہ جاندہ ہے کہندہ لوگوں اے بابے دی غلامی کر لو جیڑا چورا نو خالی نہیں جان دیں دو غلامہ نو کدوں خالی جان دے اے جڑے بچے میرے سامنے بیٹھے نا جڑا نوجوان طبقہ ہون میں گل انہاں نہ کرن لگا بھائی پہلے میری زبانہ نہ سن غوث پاک آئے نا جدو جامعہ نظامیہ بغداد وچ پڑھن واسطے قرآن مجید حفظ کیتا حفظ کر کے ہن میں تانوں دساں غوث پاک بندا کیویں قرآن مجید حفظ کیتا حفظ تو بعد درس نظامی 9 سال دا اس دور دے اندر شروع کیتا آپ فرماتے ہیں ماں نے جڑے 40 دینار دیتے سنو چند دن دے بعد ختم ہو گئے ہن بھوک نے تنگ کیتا غوث پاک فرماتے ہیں کئی مرتبہ ایک مہینہ گزر جاندہ سی تے کھاما نو ایک لقمہ بھی نہیں سی ملتا غوث پاک دی 11ویں کھانا سوکھا ہے سیرت عمل کرنا اوکھا ہے ایک مہینہ غوث پاک فرماتے ہیں میں نو کھاما نو ایک لقمہ بھی نہیں سی ملتا آپ فرماتے ہیں حتیٰ کہ ایک خیال ہونا کہ دریائے دجلہ دے کنارے میں چلے جانا اتھے سویرے منڈی واسطے لوگاں زمینداراں سبزی دھو کے جانا نا دریا دے کنارے تے جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے سبزی دے بچ جاندے سن میں او کھا کے گزارا کرنا ایتھے ایک ٹائم کھانا نہ ملے تے بندہ نہ شکرہ ہو جاندہ ہے ایک ٹائم بھی کھانا اچھا نہ ملے تے اسی نہ شکرے تے نہ شکریہ شروع کر دے غوث پاک فرماتے ہیں میں سبزی دے پتے کھا کے گزارا کرتا رہا آپ فرماتے ہیں کدے کدے او ویلا آ جاندہ سی کہ میں بھوک دی وجہ تو غش کھا کے زمین تے گر جانا لوگاں مردہ سمجھ کے میں نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا آپ فرماتے ہیں میں او بھی بھوک دا عالم ویکھے انج کر کے مدرسے پڑھیا میں لکھاں کروڑاں سلام پیش کرنا انہاں علماء نو جڑے مسجداں دے امام تے خطباء نے کنی تنخواہ مولوی 10,000 15,000 20,000 22,000 بجٹ بنا کے دیو مولوی دے گھر دا پر کدے مولوی جلوس کڑے کہ میری تنخواہ دا اضافہ کرو نہیں وہ جڑے ٹوٹیاں صفحہ تے بیٹھ کے محمد دے دین دی راکھی کری جا رہے وہ مدرسے دے بچوں نو کروڑاں سلام نے وہ جڑے دال کھا کے سارا سال پھر بھی مصطفیٰ دا دین پڑھی جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 9 سال دا درس نظامی مکمل کیتا اپنے وقت دے بہت بڑے شیخ الحدیث دے شیخ القرآن بنے علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو غوث پاک نے دسیا فقیر جاہل نہیں ہوتا تے جاہل فقیر تے ولی نہیں ہوتا غوث پاک صرف پیر نہیں سن غوث پاک اپنے دور دے شیخ الحدیث دے شیخ القرآن تے عالم دین سن غوث پاک نے ہون بغداد تقریر کرنا شروع کی تھی 70,000 بندہ غوث پاک دی تقریر سننا دا سی ایتے سبحان اللہ کہنی سی ہاتھ چک کے بولو سبحان اللہ غوث پاک جدو تقریر فرما دے سن ہفتے چ 3 دن آپ بیان فرما دے سن جمعرات دی صبح اتوار دی صبح تے منگل دی شام 3 مرتبہ خطاب کر دے سن ہفتے دے اندر تے 70,000 دا اجتماع ہوندا سی تے تقریر اس قدر لوگاں دے دلاں تے اثر کرن والی کہ ایک ایک تقریر دے بعد 70 جنازے اٹھ دے سن خوف الہی نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن تقریر دے بعد 70 جنازے اٹھ دے
غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بیان بھی کر رہے تھے، آپ نے مدرسہ بنایا پھر بغداد دے اندر، لوگ دھڑا دھڑ بچے داخل کرا رہے مائی ایک دور پینڈ بغداد دے قریب ایک پینڈ دی اپنا بچہ لے کے آئی، سونے غوث پاک دا مدرسہ ہے، بچہ لے آکے تے مائی نے سامنے بٹھا کے تے عرض کر دیئے حضور جی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ تے انہوں بھی حدیث پڑھاؤ۔ آپ نے فرمایا بی بی بیٹا چھوڑ جا۔ چند دن بعد مائی دا دل کی تمہ بچے نو مل کے آما، مائی آئی تے ویکھیا بچہ نا کمزور ہو گیا ہے، سکی روٹی دے ٹکر دال چ بھگو کے تے بچہ مدرسے دے سینچ بہ کے کھا رہے۔ مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا پالیا سی، یہ مدرسے چڑھ کے گئیاں تے تھوڑے دن چ بابے نے انہوں کمزور کر چھڑیا، کھانوں نہیں دیندا، دال تے روٹی سکی۔ مائی بڑے غصے نہ غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک نہ مرغے نہ روٹی کھا رہے، سامنے ہڈیاں دا ڈھیر لگیا، مائی دا غصہ ڈبل ہو گیا۔ مائی بول کے کہنے لگی پہ بابا میرے پتر نو سکا دیتا ہی، اتے سکی روٹی دے ٹکر دال نال کھا رہی ہے، آپ مرغے نال روٹیاں پہ کھائی جانا ہے۔ غوث پاک نے مائی نو تے جواب نہیں دیتا، ہڈیاں کٹھیاں کر کے فرما دینا کم بھی اذن اللہ، اے نہ فرما ہڈیاں دا مرغا بن کے اٹھ گیا تے او پانگا پہ دیندہ ہوئے، فرما دینا بی بی جدو تیرا بچہ اس جگہ تھی آوے گا پھر پاویں دالا کھاوے پاویں مرغے کھاوے۔ ایکو باری پر میں قوم بیزن اللہ تے مرغا اٹھ کے بانگا دے لگ گیا، بولو سبحان اللہ۔ ان غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا خیال بنیا کہ دین دا علم تے پڑھ لے، ظاہری علم شریعت دا پڑھ لے، ان کو باطن دا علم بھی پڑھئے۔ نوجوانوں غوث پاک نے عبادت ریاضت شروع کر دی تھی۔ غوث پاک فرماتے نے 15 سال ہر رات ایک پیر دے کھلو کے ایک رات جب میں پورا قرآن پڑھتا رہا ہوں، فرماتے نے میں 15 سال دی ہر رات ایک پیر دے کھلو کے پورا قرآن ایک رات جو پڑھتا رہا ہوں۔ آپ فرماتے نے 40 سال جڑی وضو دے نال عشاء دی نماز پڑھی، اسے وضو دے نال فجر دی نماز پڑھی، 40 سال دی راتاں بابا جی نے جا کے گزار دیتیاں۔ پتہ لگیا ولی او ہوندا جڑا راتاں جاگدا ہے، ولی او ہوندا جڑا راتاں جاگدا ہے۔ دیاں صاحب رحمت اللہ علیہ آپ رجا فرماتے نے رات پوے تے اے بھائی بے دردانو نیند پیاری آبے تے درد مدانو یاد سجن دی ستیاں آن جگاوے۔ 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی۔ ہن بولو سبحان اللہ۔ ایک دن غوث پاک وضو کر رہے، غلام پہ وضو کراوے، اچانک غوث پاک نے پانی دا چلو بھریا تے فضا چ سٹ کے تے چیخ ماری، پھر پانی چلو چ لے کے ہوا چ سٹیا چیخ ماری، پھر پانی چلو چ لے کے آپ نے ہوا چ سٹیا تے چیخ ماری، چوتھی بار آپ نے پاؤں دی کھڑاما اتار کے نہ جتی مبارک تے ہوا چ سر سٹی۔ وہ جڑا مرید وضو کرا رہے ہو کہندا میں ویکھیا کہ غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آ رہی آوندیاں کوئی نہیں، آوندیاں کوئی نہیں۔ کہندا ایک دن گزریا، 2 دن گزریا، 3 دن گزرے، مینوں فکر کہ غوث پاک دیاں جتیاں کتھے گئیاں۔ 3 دن دے بعد عصر دی نماز دا ویلا تے غوث پاک نے اسے مرید نو بلا کے آپ فرماتے نے جا دریائے دجلہ دے کنارے تے ایک کشتی آئی، اس کشتی چ قافلہ، اس قافلے دا سردار ہوے گا، انہوں جا کے بس اینا آکھی مینوں 11ویں والے پیراں بھیجیا ہے، بس اینا کہہ دے۔ اے مرید گیا تے ویکھیا تے واقعی کشتی دریائے دجلہ دے کنارے تے لوگ اترے، پوچھیا قافلے دا سردار کیڑا، انہوں مل کے کہنے لگے مینوں غوث پاک 11ویں والی سرکار نے بھیجے۔ قافلے بڑی آؤ بھگت کیتی، خدمت تواضع کیتی، بڑے تحفے تحائف نذرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دتیاں۔ او مرید نو خیال آیا بابا جی کولو تے نہیں پیراں کولو پوچھا جانا تے انہاں نہیں پوچھ جاواں، اے میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کتھوں آئیاں؟ قافلے دے سردار نو کہنے لگا غوث پاک دی جوڑے پاک تواڈے کول کتھوں آئے؟ قافلے دا سردار کہنے لگا اج تو 3 دن پہلے اسی ایک جنگل چ گزر رہے ساں تے اچانک ڈاکواں حملہ کر دیتا،
ڈاکو ساڈا سامان لٹ کے جدو ٹرے نا تے قافلے دا سرکار کہندا سردار کہندا مینوں آ گئی 11ویں والے دی یاد تے میں کر دیا بغداد ول منہ تے بغداد ول منہ کر گیا کہ سن فریاد پیران دیا پیران سن فریاد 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 تسی بھی ہاتھ چکے اکھیاں بندے کر کے ایک باری 11ویں والے نو آواز دیو کہ تسی بھی آکھو سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران او 11ویں کھانا والے پکارو 11ویں والے نو نوجوانوں کو سے پاک فرما دینے میں اپنے ہر مرید سر سے انج رہنا کہ میں زمین تے آسمان رہندا ہے سارے مل کے پڑھی ہے سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ نو تیرے جیا مینوں اور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو تھکنا میں بچ ایڈ گناہ نہ ہون دے دسو تسی بخشیں دے کینوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سید